حضرت زبیر دا اس آیت نل کی رشتہ تے کی ناتا تے کی تعلق ہے توجہ تے انہیں ماکنل سماعت کرنا ایک دہاڑے سیدہ عائشہ صدیقہ ام المومنین اپنے گھر وچ تشریف فرمانے آپ دا پانجا عروہ آپ نو ملن واسطے آیا آپ دی بہن اسماء بنت ابی بکر دا بیٹا ہے کہ حضرت اسماء دی شادی حضرت زبیر نال ہوئی ہے انج کہہ لو حضرت زبیر رضی اللہ عنہ اماں جی عائشہ پاک دے بہنوئی لگ دے رہے اچھی بولی ذرا یار حضرت اماں عائشہ دے گھر آپ دا پانجا عروہ بن زبیر آیا تے گلاں چھڑ پئیاں فرمایا یا بنیا اے میرے پتر اے میرے بھانجے زبیر دے بیٹے اے میرے بھانجے عروہ بن زبیر تینوں مبارک ہوگے تم اس باپ دا پتر جس باپ دیاں شاناں اللہ دے قرآن چاہیاں نے جس باپ دیاں جانا اللہ دے قرآن چاہیاں نے حضرت عروہ کہندے نے میں اکھیا خالہ جان کی مطلب توڑا تے حضرت بی بی عائشہ نے اے ہوئی آیت پڑھی فرمایا یا بنیا ان اباک من الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابہم القرح اے میرے بانجے تیرا باپ اونا لوکاں وچیے نا او جڑے زخم کھا کے بھی اللہ تے او دے حبیب دے بلاوے تے لبیک کہہ کے دوڑے شائے حضرات بلکہ دوسری روایتیں وے کہ حضرت اماں جی عائشہ صدیقہ صلاۃ اللہ علیہا نے فرمایا پانجیا جملے تے غور کرنا تیرا باپ تے میرا باپ تیرے ابا جی اور میرے ابا جی دوویں انہاں 70 بندیاں چ موجود سن جنہاں نے اللہ رسول دے بلاوے تے زخم کھان دے با وصف لبیک کہہ کے دوڑ لائی سی فرمایا میرا بہنوئی زبیر اور تیرے نانا ابو بکر صدیق دوویں انہاں 70 بندیاں چ شمار ہوندے نے الغرض حضرت زبیر دا مختصر تعارف پیش کراں گا پھر اگے جا کے تفصیل عرض کراں گا جناب زبیر دا ذاتی نامی اسم گرامی زبیر ماں باپ نے یہ ہوئی نام رکھیا اور اسلام قبول کرن تو بعد بھی سرکار نے حضرت زبیر دا نام بدلیا نہیں اے ہوئی نام جاری رہا حضرت زبیر رضی اللہ تعالی عنہ آپ دے والد دا نام عوام اور جناب قصی تے جا کے حضرت زبیر دا شجرہ نسب سرکار نل جا مل دے سادہ لفظاں چ انج سمجھو پنجویں پشت تے جا کے پنجویں پشت تے جیڑا دادا زبیر بن عوام دا ہے اوہی دادا حضور خیر الانام دا ہے آپ دا تعلق خاندان قریش نہ لے اور حوصلے جمع رکھیو میں بڑی پیاری گل چھڑن لگا حضرت جناب زبیر بن عوام دی والدہ دا نام سیدہ صفیہ اور جان دے ہو اتھی کنہ دیئے اتھی کنہ دیئے کعبے دے متولی حضرت عبدالمطلب دی شہزادی ہے تے عبدالمطلب دا ساڑیاں سرکاراں نال کی رشتہ ہے ساڑے آقا دے دادا لگ دینے پتہ سب نوے پر بول دے نہیں تسی سرکار دے اللہ توڑے دادکیاں نانکیاں نو جنتاں وچ اچھے کر دے وے حضور دے دادے دا نام لگو عبدالمطلب حضور دے کی لگ دینے تے دادے دی تھی بندے دی کی لگ دی ہوندی ہے پھپھی حضرات جناب صفیہ ساڑیاں سرکاراں دی پھپھو لگ دیاں نے ہون اگر انج کہہ لیا جائے تامی درست ہے کہ سرکار زبیر سرکار دی پھپھی دے بیٹے نے اور اگر دوسرے پاسوں انج کہہ لیا جائے تو پھر بھی غلط نہیں ہوئے گا کہ حضرت زبیر دے سرکار ماموں دے پتر لگ دے نے حضرت عبداللہ چونکہ جناب صفیہ دے پرا لگ دے نے پین پرا لگ دے نے اس واسطے حضرت زبیر
دے ماموں جناب عبداللہ دے بیٹے سرکار نے. اور ایک رشتہ ہور میں پہلے بھی عرض کر چکی ہاں, حضرت ابو بکر صدیق دی بیٹی اسماء دا حضرت زبیر نال نکاح ہویا ہے. حضرت زبیر بی بی عائشہ دے بہنوئی لگدے نے, صدیق اکبر دے داماد لگدے نے. صدیق اکبر دی دوسری بیٹی عائشہ حضور دے نکاح وچ گویا حضرت زبیر سرکار عالم دے ہم زلف بھی لگدے نے. حضرات گرامی, حضرت جناب سیدنا زبیر دی کنیت ابو عبداللہ, عبداللہ آپ دے بیٹے دا نام ہے, او دے نام تے آپ دی کنیت ہے. اور کتاباں والے نے لکھیا ہے کہ پیار نال آپ دی اماں جی نے آپ دی کنیت رکھی ابو طاہر, طاہر دا باپ. اور حضرت جناب زبیر رضی اللہ عنہ دے بارے چ جڑی ہن گل عرض کرن لگا اے تانوں ساریاں نوں چیتے رہنی چاہیے. حضرت زبیر دا لقب کیے, اور جس طرح صدیق اکبر کہیے تے ویسے سارے سچے صحابہ نے, پر زین حضرت ابو بکر ول چلا جاندا ہے. فاروق کہیے تے حضور دے سارے صحابہ عدل وچ اور نا حق اور حق وچ, باطل اور حق وچ فرق کرن والے نے, پر فاروق کہیے تے حضرت عمر ول دھیان چلا جاندا ہے. غنی کہیے تے عثمان ول دھیان چلا جاندا ہے. شیر خدا کہیے سارے صحابہ اللہ دے شیر نے, پر دھیان مولا علی ول چلا جاندا ہے. اسی طرح حضرات جدوں حواری رسول لفظ بولیے دھیان زبیر ول چلا جاندا ہے. حضرات حواری دا مطلب ہوندہ ہے جانثار, وفادار, دوست اور ساتھی. سرکار عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے پھپھی دے پتر زبیر نو لقب خود عطا فرمایا, رسول اللہ دا حواری. تے اے لقب کنج ملیا, میں دو ترے روایات پیش کرن لگا. صحیح بخاری شریف کتاب الجہاد والسیر وچوں حدیث مبارکہ پڑھ کے سناون لگا, سینے اچ ٹھنڈ پاون لگا. عن جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یأتینی بخبر القوم یوم الاحزاب قال الزبیر رضی اللہ عنہ انا ثم قال النبی صلی اللہ علیہ وسلم من یأتینی بخبر القوم قال الزبیر رضی اللہ تعالی عنہ انا فقال النبی صلی اللہ علیہ وسلم ان لکل نبی حواریجا وحواریج الزبیر او کما قال علیہ السلام. گرامی جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ روایت کر دینے, احزاب دی جنگ دا دن مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے صحابہ نو مخاطب کیتا, فرمایا لوگو من یأتینی بخبر القوم, تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا قوم کفار دی خبر لیا کہ میں نو دے گا. اتھوں کوئی بندہ اے نہ اعتراض کرے کہ تم تے کہنا ہننا ہے مصطفیٰ نو اللہ نے علم غیب دے دیتا ہے. ہن بخاری دی اس روایت نو کتھے کھڑے گا؟ حضور فرماندے نے تواڈے چوں مینوں خبر لیا کہ کون دے گا. ایدی میں مثال بس چند سیکنڈاں دے کے گفتگو نو اگے لے جاواں گا کیونکہ میرا یہ موضوع نہیں. حضرات گرامی, جس طرح اللہ عالم الغیب پر ڈیوٹیاں فرشتیاں دیاں لائیاں ہوئیاں نے, اسی طرح اللہ دی اجازت اور عطا دے نال سرکار کل سارا علم پر ڈیوٹیاں غلاماں دیاں لائیاں ہویاں, ڈیوٹیاں اپنے یاراں تے صحابہ دیاں لائیاں ہویاں لے. فرمایا تواڈے وچوں کون ہے جڑا کفار دی قوم دی خبر لے کے آوے گا؟ قال الزبیر انا, حضرت زبیر نے ہاتھ کھڑا کیتا, عرض کیتا آقا اے خدمت میں اپنے ذمے لینا وا, اے کم میں انجام دیواں گا. نبیاں دے سرور مسکرائے, ثم قال, دوبارہ ارشاد فرمایا من یأتینی بخبر القوم, لوگو کون ہے تواڈے وچوں جڑا کفار
کفار دی قوم دی خبر مینوں لیا کے دے گا۔ حضرت زبیر دوبارہ اٹھے، عرض کیتا آنا آقا اے خدمت میں انجام دیواں گا۔ امام بخاری نے تے 2 دفعہ دا ذکر کیتا ہے، مگر علامہ جزری علیہ الرحمہ دی کتاب اسد الغابہ فی معرفت الصحابہ وچ موجود ہے۔ نبیاں دے سرور نے مسکرا کے تیسری مرتبہ استفسار کیتا، فرمایا من یاتینی بخبر خبر القوم، تواڈے وچوں کیڑا خوش نصیب ہے جڑا میرے حکم دی تعمیل کر کے قوم کفار دی خبر میرے تک پہنچائے گا۔ تیسری مرتبہ بھی عوام دا چن زبیر اٹھ کے کھلو گیا، عرض کیتا آقا اے عمل میں انجام دیواں گا۔ سرکار دا کلیجہ ٹھر گیا، اکھاں پج گئیاں۔ مصطفیٰ نے فرمایا صحابہ گواہ رہنا، ان لکل نبی حواری، ہر نبی دے حواری ہوندے نے، وحواری الزبیر، میرا حواری عوام دا شہزادہ زبیر۔ گل نو کمپلیٹ کر کے جلدی نل اگے جاواں حضرات۔ بخاری شریف اندر ہی کتاب المناقب باب مناقب زبیر اندر اے روایت موجود ہے۔ جدو حضرت زبیر اطلاعات لے کے واپس آئے، نبیاں دے سردار دا کلیجہ ٹھر گیا۔ میرے مصطفیٰ نے مسکرا کے حضرت زبیر نو مخاطب کیتا، فرمایا یا زبیر آقا حکم ہوئے، فرمایا فداک ابی و امی، تیرے تو میرا باپ بھی صدقے، میری ماں بھی صدقے۔ حضرات گرامی جدے قدمہ تو ساری کائنات صدقے کیتی جا سکتی ہے، وہ سونا اکھاں تنم کر کے کہندے زبیر تیرے تو میری ماں بھی صدقے، میرا باپ بھی صدقے۔ حضرات اے عرب دے لوکاں دا محاورہ سی، جدوں او کسے تے کناں تک راضی ہوندے سن، ڈاڈا خوش ہوندے سن، تے پھر انہوں کہندے ہوندے سن تیرے تو ساڈی ماں ساڈا باپ صدقے۔ گویا مصطفیٰ نے جملہ بول کے دس دیتا ہے لوگو زبیر تے اعتراض نہ کرنا، میں مصطفیٰ زبیر تے کنہ تک راضی۔ حضرات گرامی گل نو اگے لے جاواں، حواری والا لقب حضور نے بخاری دی حدیث دے مطابق سرکار عالم علیہ السلام نے جنگ احزاب دے موقع تے دیتا، لیکن حضرات البدایہ والنہایہ علامہ ابن کثیر دمشقی علیہ الرحمہ دی کتاب ہے، اے دے اندر موجود احد دا میدان سجیا، نبیاں دے سرور صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک کمینہ جڑا علمدار سی کفار و مشرکین دی جماعت دا، جدا نام سی طلحہ بن ابی طلحہ، اونٹنی تے بیٹھ کے تلوار لہرا کے گندے کون ہے جڑا میرے مقابلے وچ اترے گا؟ نبیاں دے سرور نے فرمایا لوکو کون ہے جڑا طلحہ دی گردن اڑاوے، میرے کولو جنت دا وعدہ لے لوے۔ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ اگے ودے، تلوار لئی حضور دے قدم چمے، محمدی کچھار دے شیر نے چھال ماری، طلحہ بن ابی طلحہ دے اونٹ اتے دے نال چڑھ کے سوار ہو گئے، لڑائی اونٹ دے اتے شروع ہو گئی، کدی طلحہ بن ابی طلحہ تھلے، کدی زبیر بن عوام تھلے، کدی او اتے کدی اے اتے، پھر اچانک مصطفی کچھار دے شیر نے حضرات گرامی نو پکڑ کے زور نال پٹخ دیتا، احد دی زمین تے سٹ کے ماریا اپنا نیزہ گلے وچوں آر پار کر کے ذبح کر کے سٹیا، حضور دی بارگاہ وچ حاضر ہوئے، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسکرائے، فرمایا لوگو اے زبیر نے میرے حکم دی تعمیل کیتی ہے، طلحہ دے مقابلے وچ اگر زبیر نہ جاندا پھر میں محمد خود جاندا، لوگوں پر میرا یار میرا وفادار میرا جانثار زبیر ابن عوام گیا جے، تسی انجے سمجھو طلحہ بن ابی طلحہ دے مقابلے وچ میں محمد گیا وا، انجے سمجھو میں گیا وا، کیونکہ زبیر کوئی اوپرا نہیں میرا حواری جے۔ علامہ اقبال نے تانی تے آکھیا اے نہ تو بچا بچا کہ نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ
ساز میں. جنہاں نو سمجھ آ گئی ہے بول دیو. میرے ورگیاں نو جنہاں نو سمجھ نہیں آئی تسی بھی بول دیو، کیونکہ اقبال دی گل کھری گل ہوندی ہے. بولو حضرات گرامی، جناب طلحہ نو، جناب حضرت زبیر نو طلحہ مشرک دے قتل تے حضور نے حواری والا لقب عطا کیتا. تے حضرات گرامی حضور دے صحابہ نو، حضور دے حواری نو گال نہ کڈیو. مستدرک للحاکم دے اندر حدیث موجود ہے، قول صحابی موجود ہے. ان ابی سعید الخدری رضی اللہ عنہ قال لا تسبوا حواری رسول اللہ صلی اللہ علیہ وسلم فإن کفارتہم القتل او کما قال. صحابی مصطفیٰ جناب ابو سعید خدری کہندے نے لوگو لا تسبوا حواری رسول اللہ، سرکار دے حواری نو گالی نہ دیو، کیونکہ فإن کفارتہم القتل، جڑا حضور دے حواری نو گال کڈے او دی سزا قتل ہے، او واجب القتل ہے. اسی واسطے حضرات گرامی اسی سنی لوگ سرکار دے سارے یاراں دا بھی ادب کرنے آ، گھر والیاں دا بھی ادب کرنے آ. ساڈے کول نفرت والا سودا ہی کوئی نہیں، اسی پیار ہی پیار والے ہاں. حضور دے در والیاں نال بھی پیار کرنے ہاں، حضور دے گھر والیاں نال بھی پیار کرنے ہاں. حضور دے یاراں دے متعلق ساڈا عقیدہ ہے وے پیارے پیارے صحابہ ساڈے آقا دے، پیارے پیارے صحابہ آقا دے، روشن تارے صحابہ. مزہ آ گیا، سارے دی آواز آوے. روشن تارے آقا دے، پیارے پیارے صحابہ. ٹھنڈ پہ گئی کلیجے وچ، ایک مرتبہ پھر پورا زور لا کے کہہ دیو پیارے پیارے. اللہ تواڈیاں جوانیاں وچ برکت دے وے. نوجوانوں بولو روشن تارے صحابہ دے، پیارے پیارے صحابہ. پامیں عربی ہومن پامیں اجمی سہیر، پامیں رومی ہومن پامیں حبشی زہیر، سونے سار صحابہ آقا دے، روشن تار صحابہ دے آقا دے. حضرات گرامی، میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت زبیر نو اپنا حواری قرار دیتا ہو. توجہ تے پیار نال سننا ذرا. ابن عمر رضی اللہ تعالی عنہ دے سامنے ایک بندے نے دعویٰ کیتا، کہنے لگا انا ابن حواری، میں حواری دا پتر ہاں. حضرت ابن عمر نے اے دے ول ویکھیا، فرمایا لوکو اے دی گل تے اینج یقین نہ کرنا، پہلے انہوں اے دا شجرہ نسب پوچھو. جے تے زبیر دا پتر ہے تے اکھاں بند کر کے من لو سچا جے. لیکن جے دیاں رگاں وچ زبیر بن عوام دا خون نہیں تے پھر جھوٹا جے، پھر حواری رسول دا پتر نہیں ہو سکدا. حضرات گرامی، میں حضرت زبیر رضی اللہ عنہ دا حلیہ بھی بیان کرنا چاہنا. مصطفیٰ دے غلام سونے ہی ہوندے نے. جناب زبیر رضی اللہ عنہ دا حلیہ طبقات ابن سعد وچ موجود ہے. جناب زبیر رضی اللہ تعالی عنہ دے گال رخسار پتلے سن، یعنی پھلے ہوئے نہیں سن جس طرح ساڑھے رخسار باہر نو ہوندے نے، آپ دے بالکل نال لگے ہوئے سن چہرے دے. چہرہ پتلا، داڑھی پتلی، کندھے قدرے چکے ہوئے، سینہ چوڑا، قد ایڈا لمبا، سواری تے سوار ہوندے نے تے پیر زمین تے لگ دے نے، اور رنگ گندمی مگر سونا. ہن اگلی گل سننا، آپ دے بال انتہائی مضبوط تا دم آخر کالے رہے، لمبے بال، زلفاں رکھ دے سن. حضرت عروہ کہندے نے میں بچپن وچ اپنے ابا جی دیاں زلفاں نال لٹک کے پینگ ونگوں جھوٹے لیندا ساں.
لٹک جاندہ ہوندا سا، ایڈے مضبوط بال۔ حضرت جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ بچپن وچ یتیم ہو گئے۔ میں اکثر عرض کردہ رہنا حضرات، یتیم کی ہوندا ہے اور یتیم دی نظر وچ باپ کی ہوندا ہے ہر بندہ نہیں دس سکدا۔ جنہیں یتیمی دے ٹھڈے کھادے ہون او دس سکدا ہے کہ باپ دا مل کی ہے اور باپ کتنی بڑی نعمت ہے۔ اللہ جنہ دے ماں باپ چلے گئے نے انہاں نو جنت الفردوس عطا فرمائے، جنہ دے زندہ نے اللہ پاک انہاں نو خدمت کر کے خود نو جنتی قرار دلوا لین دی توفیق خیر نصیب فرمائے۔ حضرت زبیر دے ابا جی دا انتقال بچپن وچ ہی ہو گیا۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا نے آپ دی تربیت دا بیڑا اٹھایا۔ حضرات ماں نے اپنے پتر دی تربیت دا بیڑا اٹھایا تے حق ادا کر دیتا۔ جتھے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا اپنے پتر نو تعلیم دیندیاں نے، مکتب چ چھڈ کے آندیاں نے، اچھائی دی تبلیغ کردیاں نے، نیکی دی تبلیغ کردیاں نے، اوتھے ہی پھر ایک پیریڈ ایسا بھی ہوندا ہے کہ ماں اپنے پتر نو جنگ لڑن دے فنون دس دیئے۔ تے حضرت صفیہ بنت عبد المطلب خاندان قریش دی او بی بی ہے، بہادری نو جیدے تے نازے۔ حضرات گرامی جنگ خندق دے موقع تے نبی پاک علیہ السلام دی امت دی خواتین واسطے کلیدہ جگہ تے انتظام کیتا گیا سی۔ حضرات گرامی یہودیاں نے جدوں اے ویکھیا کہ ادھر خواتین نے کچھ بد کردار یہودیاں نے ٹھان لئی، اساں مسلماناں دی عورتاں دی عزت نال کھیڈاں گے، اسی انہاں تے حملہ کران گے، مسلماناں نو نقصان پہنچاواں گے۔ کچھ یہودی اے ارادہ لے کے خواتین دے قریب آ گئے، پردے وچ سن، ایک یہودی نو اگے بھیجیا، جا ذرا خبر لے کے آ۔ یہودی اگے آیا، اگوں سیدہ صفیہ نے تلوار لہرائی، ادھروں یہودی اگے ودیا۔ حضرات گرامی تلواراں نال تلواراں ٹکرائیاں، ادھر مرد پر کافر، ادھر مسلمان خاتون نے آپ نے تلوار ماری، گردن تن تو جدا کر کے تھلے سٹی، زلفاں تو کافر دا سر پکڑیا، لہرا کے یہودیاں دے مجمع ول سٹیا، فرمایا اوے بے حیاو سن لو، اسی عورتاں واں پر محمد والیاں واں۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اسی بزدل نہیں، عورتاں ضرور پر بزدل نہیں، عورت دا دل تھوڑا ہوندا ہے، پر اسی مصطفیٰ دا کلمہ پڑھن والیاں عورتاں واں، اساں جان ہتھیلی تے رکھ دیاں واں۔ حضرات گرامی جدوں یہودیاں نے ویکھیا تے کپڑے جھاڑ دے دوڑے، کہن لگے یہ تے مرداں نالوں بھی بہادر عورتاں نے مسلماناں دیاں۔ او حضرت صفیہ او جنگ احد وچ جدوں حضرت امیر حمزہ دے ٹکڑے اکٹھے کر کے گٹھڑی وچ پائے گئے، مصطفیٰ کریم نے حضرت زبیر نو فرمایا سے زبیر جا اپنی ماں نو روک لے، حضرت امیر حمزہ دی لاش ویکھن دے قابل نہیں ہو۔ حضرت صفیہ رون گئیاں، بے صبری دا مظاہرہ کرن گئیاں۔ حضرت صفیہ قدماں وچ آ کے ڈگ کے کہندیاں نے اے پیارے محمد کریم مینوں میرے ویر دی لاش ویکھن دیو، فکر نہ کرو میں بے صبری نہیں کراں گی، اج ایسا تحمل وکھاواں گی، ایسا صبر کر کے وکھاواں گی کہ میرا صبر واسطے بھی مثال بن جائے گا، صابراں واسطے بھی مثال بن جائے گا۔ حضرت صفیہ بنت عبد المطلب ایک بہادر خاتون دی حیثیت رکھ دیاں نے، آپ نے حضرت زبیر نو اپنے شہزادے نو جنگی فنون سکھانے۔ حضرت گرامی ایک دیاڑے آپ نے اپنے پتر نو بڑا ماریا کہ حضرت زبیر دا چچا نوفل بن خویلد بن عدویہ، جنہاں نے پچھلے جمعے دی تقریر بڑے غور نال سنی سی، انہاں نو یاد ہوئے گا کہ اس بندے دا نام میں پچھلے جمعے میں لیا سی۔ انہیں حضرت ابو بکر تے حضرت طلحہ
نو ایک رسی نال بنیا سی نوفل بن خویلد اے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دا پرا سی اور حضرت خدیجہ زبیر پاک دی پھپھی لگ دیاں نے حضرات گرامی حضرت زبیر دا چچا نوفل اگے ودیائی نے حضرت جناب سیدنا زبیر نو اٹھا کے گود وچ بٹھا لیا کہندا اے میری بھرجائی تو میرے مرحوم بھائی دی بیوائیں میرے بھتیجے نو ماریا نہ کر ظلم نہ کریا کر کیوں ماریا ان حضرت صفیہ کہندیاں نے ماما اپنی اولاد تے ظلم نہیں کردیاں ماما دے سینے وچ تیاں پتراں دا بغض تے حسد نہیں ہوندا میں اے دی بھلائی واسطے اینو مارنی آ نوفل کہندا ہے بھابی کیوں مارنی ہے سانو بھی تے دس نا تے حضرت صفیہ مسکرا کے کہندیاں نے کندن سونا اودوں ہی بندا ہے جدوں اونوں کٹ پوے نامی کوئی بغیر مشقت نہیں ہوا 100 بار جب عقیق کٹا تب نگی ہوا سونے نو جدو تک کٹ نہ پوے او کندن نہیں بندا میں اپنے پتر نو تاں مارنی ہاں اینو عادت پے جاوے کندن بن جاوے میں چاہنی ہاں جدو میرا پتر جوان ہوے ایدی جوانی دے چرچے چار دانگ عالم وچ ہون میں چاہنی ہاں ایک پاسے سارا لشکر ہووے ایک پاسے میرے عوام دا شہزادہ زبیر ہووے فتح میرے چل زبیر دا نصیب بنے حضرات گرامی توجہ تے پیار نال سننا ذرا ایک دفعہ حضرت زبیر رضی اللہ عنہ چھوٹی عمر وچ کسی بڑے آدمی نال لڑ پے تے چنگا انہوں دھوتا کے چنگی پھینٹی لائی عرب دے لوگ مکے دے اہالیان اکٹھے ہو کے سیدہ صفیہ دے بوے دی دہلیز تے آ کے کھلو گئے کہنے لگے عبد المطلب دی شہزادیے اپنے پتر نو سمجھاؤ چنگا پلا وڈا جوان آدمی ہے انہوں مار مار کے ادموا کر دیتا ہے حضرت صفیہ باہر آ کے نا پردے وچ کھلو کے کہندیاں نے میں اپنے پتر نو تے بعد وچ سمجھاواں گی پر مکے والےو پہلے تسی مینوں دسو میرے پتر نو بزدل پایا جے یا شیر وانگوں بہادر حضرات گرامی ایہو جیاں ماما ہومن تے پھر پتر خالد بن ولید ورگے پیدا ہوندے نے ایہو جیاں ماما ہومن تے پتر امیر حمزہ ورگے پیدا ہوندے نے ایہو جیاں ماما ہومن پتر طلحہ تے زبیر ورگے پیدا ہوندے نے ایہو جیاں ماما ہومن تے پتر حسنین کریمین ورگے جمدے نے حضرات گرامی جنہ نے نیزیاں تے چڑھ کے بھی اللہ دا قرآن پڑھ کے سنایا جنہ نے زہر پیالے پیتے پر حضرات گرامی دنیا والیاں نو محبت دا پیغام دیتا نبی کریم علیہ السلام دے دیوانے حضرت زبیر بن عوام دی شان و عظمت سننا دراؤ جدو حضور نے اعلان نبوت فرمایا چوتھے باروایت دیگر 5ویں نمبر تے حضرت زبیر نے کلمہ پڑھیا یعنی چوتھے یا 5ویں مسلمان حضرت زبیر بن عوام نے اور روایات میں اختلاف ہے کہ حضرت زبیر نے جدو کلمہ پڑھیا تھی آپ دی عمر کنی سی بعض نے لکھیا 8 سال بعض نے لکھیا 12 سال بعض نے لکھیا 15 سال اور بعض نے لکھیا 16 سال اور جتنی عمر آپ دی شہادت دے ویلے سی اس تو اگر کیلکولیشن کر کے حساب لگائیے کہ 16 سال والی روایت معتبر 16 سال دی عمر وچ حضرت زبیر ابن عوام رضی اللہ تعالی عنہ نے سرکار سید ابرار دا کلمہ پڑھ لیا جس طرح کے پچھلے جمعے میں تسی سماعت کی تا حضرت طلحہ تے ابو بکر نوفل نے پکڑ کے ماریا سی اسی طرح چچا نوفل بن خویلد نے پتیجے زبیر بن عوام نو پکڑ لیا صحابہ کہندے نے کان ام الزبیر یعلق الزبیر فی حسیر ویدخن علیہ بالنار کلیجے ہاتھ رکھ کے سنیو حضرت زبیر نو چچا نوفل نے ایک چٹائی وچ لپیٹ لینا چٹائی وچ لپیٹ کے رسی نل بن کے چھت نل لٹکا لینا دروازے کھڑکیاں بند تھلے اگ جلا لینی اگ دا پامبڑ بال کے انہوں یکدم بجھا دینا کمرے دے وچ دھواں بھر جانا حضرت جناب زبیر دے نتھنیاں دے رستے پھیپھڑیاں تک دھواں پہنچ جانا اکھاں وچ اتھرو سانس رک جانے حضرت
حضرت زبیر کو زلفا تو پکڑ کے چچا نے کہنا ارجع الال کفر دی جانب لوٹا. حضرات پوری قوت لگا کے حضرت زبیر نے پھیپھڑیاں تو دھواں باہر کڈنا تے مسکرا کے کہنا چاچا مار لے ہاں کنا مارے گا تو مار دا تھک جائے گا تیرا بھتیجا مار کھاندا نہیں تھکے گا. مار لے ہاں چچا کتنا ایک مار لویں گا لیکن تیرا پلے کھائے کہ تم مارا نال میرا عقیدہ بدل دے گا کیونکہ مارا نال منافقاں دے عقیدے بدل دینے محمد دے عاشقاں دے تے ہور مضبوط ہو جاندے نے. آپ نے فرمایا ہو ہی نہیں سکتا میں دامن مصطفیٰ چھڑا چمن کا رنگ گو تو نے سرا سر اے خزاں بدلا چمن کا رنگ گو تو نے سرا سر اے چمن کا رنگ گو تم نے سراسر اے خزاں بدلا نہ ہم نے شاخ گل چھوڑی نہ ہم نے آشیاں بدلا نہ ہم نے شاخ گل چھوڑی نہ ہم نے حضرات گرامی جی تو چاچے نے ویکھیا کہ پتیجا کسے صورت وچ بھی باز نہیں آ رہا اور ایدی استقامت جواب نہیں دے رہی کہنے لگا جا سائیاں دا سر کھا آج تو بعد تیرے نال میرا کوئی تعلق نہیں. حضور دی خدمت انور وچ حضرت زبیر حاضر رہن لگ پے. توجہ ہے سب دی. ایک شرف جڑا صرف حضرت زبیر نو ملیا ایک عزت جڑی صرف حضرت زبیر نو ملی اوے کہ کفر اتے اسلام اور بانی اسلام دی عزت و عظمت دی خاطر جڑی تلوار سب تو پہلے اٹھی وہ تلوار عوام دے پتر زبیر دیئے. میں نہیں پیا کہندہ امام حاکم نقل پہ کر دینے حضرت جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو حضور دا کلمہ پڑھ لیا تھوڑی عمر چڑھدا شباب لڑکپن وچوں جوانی دی دہلیز تے قدم پہ رکھ دینے تے ایک دہاڑے شیطان نے مکے وچ افواہ پھیلا دیتی ان محمدن قد اخذا کہ محمد نو پکڑ لیا گیا ہے بروایت دیگر محمد نو پکڑ کے کافران نے قتل کر دیتا ہے. حضرت جناب زبیر نے جدوں ایک خبر سنی جانسوز خبر سنی حضرت جناب زبیر نے اپنی میان وچوں تلوار جدا کی تھی باہر آ گئے کہندے نے مکے والیو جے محمد نہیں رہے اسی بھی جی کے کی کرنا ہے آؤ یا مر جاواں گے یا مار دیواں گے. حضرت زبیر نے ننگی تلوار ہاتھ وچ پھڑ لئی تے آپ ٹردے پے نے فخرج بالسیف جدو تلوار لے کے باہر نکلے تھوڑی دور گئے حتی وقف علی النبی ادھر نبی پاک علیہ السلام تشریف لے آ رہے سن کیونکہ آپ نو کوئی نقصان نہیں سی پہنچیا وہ تے افواہ شیطان نے پھیلائی سی. امام حاکم نقل کر دینے نبیاں دے سردار رستے وچ مل گئے فرمایا اے زبیر چہرے تے ہوائیاں پہنیاں اڑ دیاں نے اکھاں وچ طوفان عشق زلفاں بکھریاں ہوئیاں نے کدھر دا ارادہ ہے ہاتھ وچ ننگی تلوار ہے. حضرت زبیر کہندے نے حضور تسی ٹھیک ہو نا فرمایا ہاں میں تے ٹھیک ہاں. عرض کیتا حضور میں تے سنیا سی تانوں شہید کر دیتا گیا ہے یا پکڑ کے قید کر لیا گیا ہے. سرکار نے فرمایا نہیں یہ کسی نے جھوٹی خبر اڑائی سی میں تے ٹھیک ہاں پر زبیر تو کتھے چل رہے. حضرت زبیر اکھاں کھول کے اکھاں
اکھاں دی لالگی نو چھپا کے حضور کولوں کہندے نے سرکار تواڈے تو بعد زندہ رہ کے بھی کی کرنا سی، زندگی دا کوئی معنی تے مطلب ہی نہیں سی۔ حضور میں ننگی تلوار لے کے باہر نکلیا سا، اج یا مرنا ہے یا مار دینا ہے، آقا میں ارادہ لے کے آیا سا محمد کی خاطر، بغیر کسی تمیز اور بغیر کسی امتیاز تو میں مکے دے سارے کافر مار میں اہل مکہ وچوں جننے بھی کافر نے حضور تانوں تکلیفاں دین والے پتھر مارن والے اج میں سارے پھٹے چڑھا دینے نے۔ میرے نبی نے جدوں اے گل سنی حضور دا دل ٹھریا، موڈے تے ہاتھ رکھ کے تھپکی دتی، فرمایا غصہ ٹھنڈا کر لے، اے زبیر غصہ عقل نو کھا جاندا ہے۔ پھر میرے نبی نے کی کیتا، فدعا لہ النبی ولی سیفہ، سرکار نے حضرت زبیر نو بھی دعا دتی، حضرت زبیر دی تلوار نو بھی دعا دیتی، فرمایا تو بھی سلامت رہ، تیری تلوار بھی سلامت رہے۔ بلکہ کلیجے تے ہاتھ رکھ کے اگلی گل سنیو، یہ تے روایت مستدرک وچوں پڑھی سی، اگلی روایت اسد الغابہ وچوں، نبیاں دے شہنشاہ دا کلیجہ ٹھریا گل سن کے میرے نبی نے ایک انوکھی دعا دیتی، حضرت زبیر نو ہاتھ اٹھا کے مکے دی وادی وچ کھلو کے پیغمبر خدا حبیب کبریا بولے عرض کیتا، اللہم صلی علی زبیر، اے اللہ ساری کائنات تیرے حکم دے نال میرے تے درود بھیج دیئے، تو میرے یار زبیر تے درود بھیج، مولا ساری دنیا تیرے کہہ کے میرے تے درود بھیج دیئے، تو آپ بھی میرے تے درود بھیج دائے۔ درود بامانا رحمت، اے میرے مالک و مولا میرے یار زبیر تے نزول رحمت فرما، رحمتاں دی برسات فرما۔ جناب زبیر نے حضور نے دعا دیتی، صحابہ کہنے نے کانا اولا سیف سلح فی سبیل اللہ، یہ پہلی تلوار سی جڑی اسلام اور بانی اسلام دی طرفوں کفر تے چلن دا ارادہ لے کے باہر نکلی، اور اے ہوئی وہ تلوار سی جڑی اللہ دے رستے وچ سب تو پہلے سونتی گئی۔ حضرات پھر ہجرت دا موقع آیا، حضرت زبیر رضی اللہ تعالی عنہ ذل ہجرتین نے، یعنی دو ہجرتاں والے، ہجرت حبشہ بھی کیتی، بلکہ ہجرت حبشہ واسطے جڑا قافلہ حبشہ وال گیا انہاں وچوں سب تو کم عمر بندہ حضرت زبیر ہی سن، اور اپنی والدہ اور بالخصوص والدہ اور سارے خاندان دے نال حبشہ وال ہجرت کیتی۔ پھر حضرات جدو مدینہ شریف وال ہجرت کیتی، مدینے پہنچے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت زبیر رضی اللہ عنہ نو مکے وچ عبداللہ بن مسعود دا پرا بنایا سی، اور مدینہ شریف وچ حضرت سلمہ بن سلامہ انصاری دا پرا بنایا۔ ذوق اجازت دے وے تے ایک سونی جی روایت ہور پیش کر دے ماں۔ کتاب دا نام الریاض النادرہ فی مناقب العشرہ مبشرہ، علامہ ابو جعفر محب الدین الطبری علیہ الرحمہ دی عربی تصنیف تالیف ہے۔ اے دے چے روایت موجود ہے کہ سرکار جدوں مدینہ شریف آئے نا مواخات مدینہ دا موقع آیا، سرکار نے ایک انصاری نے ایک مہاجر دا پرا بنایا، فرمایا طلحہ آقا حکم نزدیک آ، زبیر آقا حکم فرمایا نزدیک آ، دو میں نزدیک آ گئے، فرمایا طلحہ اپنا ہاتھ کاٹنا، جناب طلحہ نے ہاتھ کڑیا، فرمایا زبیر تمہیں اپنا ہاتھ کڑنا، جناب زبیر ابن عوام نے اپنا ہاتھ کڑیا، حضور نے اپنے دوواں ہاتھاں نال دوواں دا ایک ایک ہاتھ پڑ کے ملایا، فرمایا میں تانوں دوواں نوں بھرا بنانا وا، تسی دنیا وچ بھی بھرا ہو، آخرت وچ بھی بھرا ہوو گے۔ حضرات گرامی پھر جدوں جنگ بدر دا موقع آیا، مولا علی سرکار شیر خدا کرم اللہ وجہہ فرماندے نے جدوں اسی بدر دی جنگ لڑن واسطے مدینہ شریف وچوں نکلے، کہندے نے ساڈے کول صرف دو گھوڑے سن، معنا کان فرسان، کہندے نے ساڈے کول صرف دو گھوڑے سن، انہاں وچوں ایک گھوڑا حضرت مقداد دا سی، دوجا حضرت زبیر دا
سی یا پھر دو گھوڑے ویسے ہی جنگ والے اس لشکر کو موجود سن سرکار نے ایک گھوڑا حضرت مقداد نو دے دیتا دوسرا گھوڑا حضرت زبیر ابن عوام نو دے دیتا ہن کلیجے تے ہاتھ رکھ کے سنیو جدو جنگ بدر وچ حضرات گرامی جنگ زوراں تے سی حضرت زبیر بطور سپاہی باہر نکلے صحابہ کہندے نے حضرت زبیر نے اپنے سر دے اتے زرد رنگ دی پگڑی بنی ہوئی ہے مصطفیٰ کریم نے ایک باری حضرت زبیر دی پگڑی ول ویکھیا مسکرا کے فرمایا لوگو فنزلت الملائکۃ علیہم امائم صفر اوے ادھر ویکھو میں اپنی چشمے رسالت نال ویکھ رہا ہاں میرے یار زبیر نے زرد رنگ دی پگ بنی ہے نا آسمان تو جڑے فرشتے آ رہے نے انہاں نے بھی زرد پگاں بنیاں ہوئیاں حضرات گرامی پھر میدان بدر دے اندر ایک بندہ عبیدہ بن سعید آیا انہیں دعوت مبارزت دیتی نبی کریم علیہ السلام نے حضرت جناب زبیر نو اے دے مقابلے وچ بھیجیا میرے ول توجہ ہے سب دی ساری تقریر بھلا دیو پر آ گل یاد رکھ کے لے جائیو عقیدے دی گل پیش کرن لگا گل میں نہیں دسنی کہ عقیدے دی کیڑی ہے روایت پڑھ دینی ہے جنوں سمجھ لگی جاوے مسکرا کے مینوں داد دے جائیو حضرات گرامی میدان بدر نبی پاک علیہ السلام دا دیوانہ زبیر حضور دے قریب کھلوتا ہویا ہے ایک بندہ عبیدہ بن سعید دعوت دے رہا ہے جنگ دے صحیح بخاری شریف وچوں لفظ پیا پڑھنا وا نبیاں دے سردار نے فرمایا اے دے مقابلے وچ کون جائے گا حضرت زبیر نے عرض کیتا آقا میں جاواں گا تلوار لے کے قدم چوم کے میدان بدر دے وچ اترے حضرات گرامی عبیدہ بن سعید نے سر دے والاں تو لگ کے پیراں دے ناخناں تک لوہا لپیٹیا ہویا ہے لوہے دے وچ لدیا پتیا سر تو لگ کے پیراں تک ناخن جنی جگہ بھی ہے دی لوہے تو خالی نہیں بس دو اکھاں نے جڑیاں چمکدیاں کدی بند ہوندیاں نے کدی کھلدیاں نظر آ رہیاں نے سارے وجود تے لوہا حضرت زبیر گھبرا گئے اے دے نیزہ مارا تے کتھے مارا لوہے وچ نیزہ وجے گا تے میرا نیزہ ونگا ہو جانا ہے آپ دے کول ایک برچھا سی بڑا تکھا بڑے پھل والا برچھا نشانہ لے کے محمدی کچھار دے شیر نے آنکھیں چ ماریا جدوں برچھے دا پھل بخاری برچھے دا پھل آنکھ وچ لگا اوے چیر دا پھاڑ دا کھوپڑی دی ہڈی تک پہنچ گیا حضرت زبیر نے کما کے سٹیا تھلے گوڈا رکھیا جسم دے اتے برچھا کھچیا حضور دی خدمت وچ حاضر ہوئے میرے نبی نے بخاری میرے نبی نے فرمایا زبیر آقا حکم ہوئے فرمایا اے برچھا مینوں دے دے تیری کارنامے تیرے کارنامے دی یادگار دے طور تے اے برچھا میں کول رکھنا چاہنا جڑے سمجھ دینے بول دے سبحان اللہ تیری یادگار دے طور تے میں برچھا کول رکھنا چاہنا وا وہ برچھا سرکار دے سامان وچ پیا رہا حضور دا وصال ہویا بخاری ابو بکر صدیق کولو برچھا آ گیا بخاری پھر حضرت عمر دا دور آیا او برچھا حضرت عمر دے سامان وچ آ گیا پھر عثمان غنی دا دور آیا او برچھا حضرت عثمان غنی دے کول آ گیا پھر حضرت گرامی مولا علی دا دور آیا پھر او برچھا حضرت مولا علی دے کول آ گیا اوے پتہ چلیا سرکار دے خلفائے راشدین نے حضرت جناب زبیر دے اس برچھے نو بطور تبرک پیش کیتا ہے بطور تبرک پیش کیتا ہے کہ اسی حضور دے نالین شریف نو سانب رکھیے کیوں ساڈے تے فتوی لانا ہے نبی پاک نے اس برچھے نو سنبھال کے رکھیا یادگار دے طور تے خلفائے راشدین نے اس برچھے نو سنبھال کے رکھیا یادگار دے طور تے سن 73 ہجری تک حضرت عبداللہ بن زبیر کولے برچھا رہا حضرات گرامی حجاج بن یوسف نے حضرت عبداللہ بن زبیر نو جدو شہید کروایا پھر اے برچھا
معلوم تے لا پتا ہو گیا. توجہ تے پیار نال سننا. حضرت جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے پھر جنگ احد اندر بھی ایک کارنامہ دکھایا. ڈیٹیل وچ نہیں جاندا کیونکہ اکو جیاں رلدیاں ملدیاں گلاں پھر تسی بور ہو جاؤ گے. میں اگلیاں گلاں سنانا چاہنا کیونکہ اج میں وقت تے تقریر ختم کر دینی ہے. پورے 2 بجے بلکہ 2 بجن تو 2 منٹ پہلے ہی انشاءاللہ تقریر ختم ہو جائے گی. حضرات جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے جنگ احد وچ بھی ایک کافر نو حضور دے کہن تے ماریا. تے جنگ احد وچ سرکار نے پتہ ہی نام کی دیتا. جدوں حضرت زبیر انہوں قتل کر کے واپس آئے نا سرکار نے آندی ہیں متھے تے چومیا, متھے تے ہونٹ رکھے اور فرمایا فدا کا عمی و خالی, اے میرے پھپھی دے پتر زبیر تیرے تو میرے مامے بھی صدقے چاچے بھی صدقے. بلکہ جنگ خیبر دے میدان وچ ایک یہودی پہلوان سی جدا نام سی مرحب. اے چھوٹے چھوٹے ہوندے سن سکول دیاں کتاباں وچ مرحب دی کہانی ہوندی سی سٹوری جان دے ہو نا. اے مرحب نو کنے قتل کیتا سی اکو بندے نو پتہ ہے بس تسی بھی بول دے ہو. مرحب نو کنے واسیلے نار کیتا سی حضرت مولا علی شیر خدا نے. ہن ساریاں دی آواز آوے مرحب نو کنے واسیلے نار کیتا سی حضرت مولا علی شیر خدا نے. پر مرحب دے مرن تو پہلے مرحب دا ایک پرا سی یہودی جدا نام سی یاسر. یہ بھی گلاں یاد رکھیا کرو. حضرات گرامی اسی اہل بیت نال بھی پیار کرنے ہیں, حضور دے صحابہ نال بھی پیار کرنے ہیں, اسی حضرت مولا علی دے کارنامے نوں سلام کرنے ہیں, پر مصطفیٰ دے نہ نوکراں دیاں شہادتاں سعادتاں نوں سلام عقیدت پیش کرنے ہیں. حضرت جناب زبیر دا کارنامہ سنیو. جنگ خیبر یاسر نامی یہودی مرحب دا پڑاؤے ہاتھ وچ تلوار لے کے سامنے آ گیا. بپھر کے کہندا ہے سارا خیبر سانو جاندا ہے دوواں پراواں نو کون ہے جڑا میرا مقابلہ کرے. میں یاسر ہاں, میں مرحب دا پڑاواں. حضرات گرامی مولا علی تلوار کھچی سرکار کولوں اجازت لئی چلن لگے نا میدان وچ اترن لگے تے زبیر نے ہاتھ پھڑ لیا مولا علی دا تے کہندے نے او میرے مامو ابو طالب دیا پترا او کدی ایہو جے چھوٹے چھوٹے کم سانو کرن دیا کدی ایہو دے نکے نکے کم سانو نہیں کرن دیا کر. اللہ دا شیر میرے مامو دیا پترا تھوڑا جیا پیچھے آ نظر مینوں جان دے ایک اس کھیت دی مولی ہے مینوں بھی تے ویکھن دے میں دے واسطے کافیاں. حضرت زبیر دی گل سن کے مولا علی مسکرا گئے. سرکار ول ویکھیا حضور نے اجازت دیتی. علی پیچھے آ گئے زبیر اگے ہو گئے. حضرات گرامی یہودی یاسر نے وار کیتا, محمدی شیر نے روکیا, پھر محمدی کچھار دے شیر نے جدوں وار کیتا پھر کون روکدا, گردن تن تو جدا کر کے پراں سٹ دیتی. حضرات اس موقع تے حضرت علی دا فرمان سننا ذرا. مولا علی بہادر نے بہادراں دے بہادر نے اسد اللہ الغالب نے شیر خدا نے کون نہیں جاندا. علی دی بہادری نو خدا دی قدرت نے بھی سلام کیتے نے, مصطفیٰ دی نبوت نے بھی سلام کیتے نے. پر وڈے لوگ دوسریاں نو وڈیائی دیندے نے, عزت والے دوجیاں نو عزت دیندے نے. جڑا آپ ذلیل ہووے دوجیاں دی عزت برداشت نہیں کردا, دوجیاں دی عزت ویکھ کے حسد دا شکار ہو جاندا ہے. پر جڑے آپ خاندانی ہوندے نے دوسریاں نو عزت دے کے خوش ہوندے نے. حضرت مولا علی نو کسے نے پوچھیا سی سب تو بہادر کون ہے؟ مولا علی نے اپنا نام نہیں لیا, فرمایا میری پھپھی دا منڈا زبیر سارے صحابہ چو دلیر ساریاں چو دلیر میری پھپھی دا پتر مصطفیٰ کریم دا پھوپھی زادہ حضرت زبیر بن عوام جے. حضرات گرامی پھر فتح مکہ دا موقع آیا. مصطفیٰ کریم علیہ السلام نے فتح مکہ دے دن فرمایا میں چنڈا دینا ہے کنو دے میں حضور جنو تھوڑی مرضی. فرمایا زبیر ادھر آنا آج دا علمدار توں ہے ساڈا. فتح مکہ دے اس حسین موقع دا علمبردار توں ہے. حضرات پھر وقت لنگدا رہا, گلاں تے بہت ساریاں نے, پر میں قرآن پاک دیاں کچھ آیتاں اور حضور دیاں کچھ حدیثاں پڑھ کے حضرت زبیر دی شان و عظمت دی وضاحت چاہنا. توجہ ہے سب دی؟
صحیح بخاری کتاب التفسیر حضرت زبیر رضی اللہ تعالی عنہ اور ایک انصاری صحابی دوواں دے رقبے کٹھے نے حضرت زبیر دا رقبہ اچا ہے انصاری دا نشیبی رقبہ ہے پانی لان تو جھگڑا ہو گیا وہ کہنے لگا بھئی تم میری پہلی نو پانی جلدی چھڑدا نہیں میری پہلی سکی رہ جاندی ہے حضرت زبیر نے فرمایا چونکہ میری زمین اچھی ہے حق تے پہلا میرا ہے اصولی طور تے تیری زمین نیوی ہے میرا کھیت بھرے گا تے تیرے ول پانی چھڑاں گا نا ہن تیرے والوں تے نہیں اوتے پانی چڑھ سکدا دوبارہ میرے ول ہی تیرے ول آنا ہے نا جھگڑا طول اختیار کر گیا بخاری کتاب التفسیر حضرت زبیر انہوں لے کے حضور دی بارگاہ چا گئے نبی پاک علیہ السلام نے دوواں دا موقف سنیا مقدمہ سن کے حضور نے ایدہ ریزلٹ آؤٹ کیتا فیصلہ سنایا اور حضور دا فیصلہ قول فیصل ہے نبی پاک علیہ السلام دا فیصلہ عدل تے مبنی ہوندا ہے حضور دا ہر قول انصاف تے مبنی ہوندا ہے سرکار نے فرمایا چونکہ اچھی زمین زبیر تیری ہے حق پہلا تیرا ہی ہے تو زمین نو پانی لا کے جدوں تیری زمین مقدور بھر پانی اپنے اندر جذب کر لوے پھر تو بننا توڑ کے پانی اپنے انصاری پراول چھڑ دیا کر لو حضرات ہن انصاری صحابی نے صرف اینی گل کیتی حضور دے فیصلے تے خوش سی نہ خوش نہیں سی کیونکہ صحابہ حضور دے فیصلے نو مندے سن بس ایویں دل وچ گل آ گئی کہنے لگا لے تساں یہ فیصلہ سنایا ہے تے سناندے بھی کیوں نہ زبیر دے حق وچ ہویا جو تہاڈی پھپھی دا پتر جدوں اینی گل ہوئی نا سرکار دا دل دکھیا میرے مصطفیٰ نے فرمایا اوے دیوانیاں تو منوں پیا کہنا ہے کہ میں اقربا پروری پیا کرنا میں کوئی پھپھی زادے دل رعایت رکھی ہے تو جاندا نہیں کہ میں جڑا فیصلہ کرنا حق والا کرنا تے عدل والا کرنا حضرات گرامی اللہ تعالی جل شانہ نو اس بندے دی یہ گل ناگوار گزری رب کریم نے فرمایا جبریل قرآن لے جا 5واں پارہ سورۃ النساء آیت نمبر 65 آ گئی فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ نے فرمایا پیارے حبیب دکھیاں دے طبیب حبیب لبیب اعلان کر کے کہہ دیو تیرے رب دی قسم ہے انہاں لوکاں نوں کہہ دیو اودوں تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکدا جدوں تک کہ اپنے جھگڑیاں وچ سونیاں تینوں جج نہ بنا لین تینوں منصف نہ بنا لین تینوں پنچ نہ بنا لین تے پھر سونیاں جڑا تو فیصلہ کریں دل و جان تو اس فیصلے نوں تسلیم نہ کر لین اس ویلے تک ایمان والے ہوئے نہیں ہو سکتے حضرات گرامی انصاری صحابی شرمندہ ہویا حضور کو معافی مانگ لئی توبہ کر لئی تے حضرت زبیر کہندے نے انی لأحسب هذه الآیت نزلت فی خصومتی لوگو مینوں انج لگدا ہے کہ اے جڑی آیت اتری ہے میرے معاملے دی وجہ تو اتری ہے بلکہ حضرات گرامی الریاض النادرہ وچوں ایک اور روایت قرآن پاک دی ایک اور آیت دے نال سماعت کرنا حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو جدوں مکے دے لوگاں نے پھانسی دے دیتا ایک لمبی داستان ہے وعدہ رہا انشاءاللہ کسے جمعے وچ کلا حضرت خبیب موضوع ہوئے گا پھر رج تے حضور دے اس دیوانے تے عاشق دیاں گلاں سناواں گے ایتھے صرف اشارہ چونکہ ٹائم میرا قلیل رہ گیا ہے حضرت خبیب نو پھانسی دے دیتا سولی لٹکا دیتا جناب حضرت سیدنا خبیب دائی اجل نو لبیک کہہ گئے سرکار نو خبر مل گئی میرے نبی نے رو کے صحابہ نو فرمایا لوگا میرے یار خبیب دی لاش دی بے حرمتی کرن دا ارادہ کرنگے مکے والے انج کرو پاٹے وچوں کوئی جاوے میرے یار نو لے آوے میں جنت دا وعدہ دینا وا
میرے جانثار خبیب دی لاش لے آوے جسد خاکی لے آوے کون جائے گا حضرت زبیر اٹھے تے جناب مقداد اٹھے عرض کیتا آقا سی میں جاواں گے نبی پاک نے اذن دیتا پرمیشن دیتی میں صحابی نکلے سفر کر کے اس مقام تے پہنچ گئے جتھے حضرت خبیب رضی اللہ عنہ دا بے جان وجود اقدس درخت دے نال لٹکیا ہویا سی دوواں نے حضرت زبیر دے حضرت خبیب دے جسم نو کھولیا کھول کے گھوڑے تے رکھیا ٹرن لگے 70 کافراں نے حملہ کر دیتا انہاں نے حضرت خبیب دے وجود انور نو زمین پہ رکھیا تلواراں کڈیاں لڑن واسطے ادھروں زمین پھٹ گئی زمین نے محمد دے دیوانے نو اپنی پناہ وچ لے لیا اس واسطے حضرت خبیب نو بلیغ الارض کیا جاندا ہے زمین نے حضرت خبیب نو حضور دے عاشق نو پناہ دے دیتی حضرت زبیر تے مقداد نے تلواراں کڈیاں 70 کافراں نو مخاطب کر کے کہن لگے اسی دوواں تسی 70 ہو 35 ادھر ہو جاؤ تے 35 ادھر ہو جاؤ تے یاد رکھیو بھاویں تسی 35 ہو اسی کلے کلے ہاں پر مصطفیٰ دے غلام مصطفیٰ دے غلام مر جاندے نے پیٹھ وکھا کے بھج دے ستر کافر ڈر گئے انہوں نے آکھیا بھئی ساڈا تے انہوں نے برا حال کر دینے چلو دوڑ جانے اور سائیڈ تے ہو گئے حضرت زبیر تے مقداد واپس آئے مدینہ شریف حضور دے سامنے کھلو کے حضور نو جدو ساری روئے داد سنائی میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اے زبیر تیری بہادری دے چرچے فرشاں تے ہی نہیں عرشاں تے بھی ہو گئے نے تو جان تلی تے رکھ کے گیا ہے نا تے جبریل کے منو کہندے حضور تواڈے یار زبیر اور مقدار دیاں قسمتاں تے آسمان دے فرشتے بھی رشک پہ کر دینے نالے اللہ نے قرآن دی اے آیت بھیجی ہے چنانچہ اللہ دے قرآن دی آیت سماعت فرماؤ دوسرا پارہ سورۃ البقرہ آیت نمبر 207 وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رؤوف بالعباد حضرات اللہ تعالیٰ نے تعریف کی تھی انہاں لوکاں دی جنہاں نے اپنی جان تلی تے رکھ کے حضور نال کیتا اللہ نال کیتا وعدہ پورا کیتا حضرات گرامی جناب زبیر رضی اللہ تعالی عنہ دی شان وچ اے تسی دو قرآن پاک دیاں آیتاں سماعت کیتیاں ہن حضور دی ایک حدیث بھی سماعت کرو میں گزشتہ جمعے بھی عرض کیتی سی لیکن گزشتہ جمعے عنوان حضرت طلحہ سی اج عنوان حضرت ساریاں دی آواز آوے یار اج عنوان حضرت زبیر اے حدیث مسند بزار وچ بھی موجود ہے جامع الترمذی وچ بھی موجود ہے ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم طلحۃ والزبیر جارایا فی الجنہ او کما قال علیہ السلام میری سرکاراں نے ارشاد فرمایا مولا علی روایت کر دینے حضور نے ارشاد فرمایا لوکو طلحہ تے زبیر جنت وچ میرے پڑوسی ہون گے حضرت عمر ابن خطاب کتنی بڑی شخصیت ہے میں پہلے عرض کر دیتا ہے نا عزت والے دوسرے انو عزت بخش دینے کمینے لوگ دوسرے دی عزت نہیں کر دے حضرت عمر ابن خطاب دا قول سننا ذرا اے جڑی گل پڑھ کے سنان لگا معجم الکبیر وچ موجود ہے امام طبرانی دی کتاب ہے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے فرمایا اگر میں کسی چیز دی وصیت کراں تے زبیر نو کراں گا کیونکہ زبیر دین دا ایک ستون ہے جملے تے ٹھنڈے دماغ نال دوبارہ غور کر لیو میں کی کیا ہے سرکار دے پیارے غلام اور صحابی حضرت عمر فرما رہے ہیں کہ زبیر دین دا ستون ہے تے دوسرے پاسے حضور نے فرمایا الصلاۃ عماد الدین نماز دین دا ستون ہے
لیکن اوتھے ستون دا اور مطلب ہے ایتھے ستون دا اور مطلب ہے نماز والے فرمان دا مطلب اے وے کہ جدوں تک ستون نہ ہوئے عمارت دا تصور ہی نہیں، نماز نہ ہوئے دین دا تصور ہی نہیں۔ اور ایتھے حضرت زبیر دین دا ستون نے، اس تو مراد حضرت عمر دی اے وے کہ جس طرح عمارت نو ستون سہارا دیندا ہے نا، اللہ دے پیارے دین نو حضرت زبیر نے سہارا بن کے حفاظت مہیا کی ہے۔ بلکہ حضرات گرامی صحیح بخاری شریف کتاب المغازی وچوں روایت سننا ذرا، حضرت عمر بن میمون رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے جدوں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نو چاقو ماریا، ابو اللؤلؤ فیروز نے خنجر دا وار کیتا، حضرت عمر ابن خطاب بستر شہادت تے موجود نے کہ لوگ اکٹھے ہو گئے، کہندے نے اوسی یا امیر المؤمنین نستلخ، اے امیر المؤمنین سانو لگدا ہے تہاڈی شہادت دا ویلا قریب آ گیا ہے، اپنا خلیفہ اپنا جانشین کسی نو مقرر کر دے وا۔ حضرت عمر ابن خطاب دیاں بند اکھاں کھلیاں، توجہ نال سنیو، فرمایا اللہ اجد احدن احق بهذا من هؤلاء النفر، فرمایا میں 6 بندیاں دا ایک گروہ، اس گروہ نو تہاڈے سامنے پیش کرنا وا، لوگو میں انہاں نو امر خلافت دا سب تو بڑا حقدار سمجھنا وا، الرهط الذين توفي رسول الله صلی اللہ علیہ وسلم وهو عنهم راض، نالے لوگو اچھے بندے ہونے وہ جنات مصطفیٰ راضی ہو کے گئے نے۔ حضرت جناب سیدنا عمر ابن خطاب نے 6 بندیاں دے نام لے، حضرت عثمان غنی دا نام لیا، مولا علی دا نام لیا، حضرت طلحہ دا نام لیا، عبد الرحمن ابن عوف دا نام لیا، سعد بن ابی وقاص دا نام لیا، عوام دے بیٹے زبیر دا نام لیا۔ بلکہ حضرات گرامی تاریخ مدینہ تے دمشق حافظ ابن عساکر دی عربی کتاب دے اندر موجود ہے، حضرت عمر ابن خطاب نے جدوں انہاں 6 لوکاں دے بارے چ گل کیتی، کئیاں لوگاں نو اعتراض ہویا، حضرت جناب عمر ابن خطاب نے انہاں 6 بندیاں دی علیحدہ علیحدہ شان بیان کیتی کہ جدوں حضرت جناب زبیر بن عوام دا ذکر خیر چھڑیا، اکھاں نم ہو گئیاں عمر ابن خطاب دیاں، فرمایا لوگو تسی کی جانو زبیر دیاں شانہ، آؤ میں اپنے اکھیں ویکھیا حال سناوا، کنی سنی حدیث سناوا۔ فرمایا ایک دہاڑے رات دے ویلے اسی کافی سارے بندے حضور دے نال سا، تے رات رفتہ رفتہ بیت دی گئی، نیند دا غلبہ ہندا گیا، صحابہ ایک ایک کر کے سوندے رہے، ادھروں سرکار دو عالم علیہ السلام بھی سو گئے، حضور بھی سو گئے، سارے صحابہ بھی سو گئے، زبیر بن عوام حضور دے سرانے بیٹھا رہا، جاگدا رہا، سرکار دے سرانے زبیر بن عوام بیٹھے رہے، حضور نو تک دے رہے تے کہندے رہے ایسا نقش پکے دل وچ تیرا منہ بولا سامنے تو ہوویں، اکھ میٹا تے تیری شکل دسے اکھ کھولا سامنے تو ہوویں۔ حضرت زبیر جاگ دے رہے، کافی دیر تو بعد سرکار نے نین کھولے، حضور نے حضرت زبیر نو بیداری دی حالت وچ ویکھیا، فرمایا زبیر سارے سو کے اٹھن والے بھی نے، تو اجے تک ستا نہیں، عرض کیتا آقا میریاں اکھاں دی نیند تہاڈی نیند تو صد آقا میری نیند تہاڈیاں نیندراں تو صدقے، میرا چین تہاڈے سکون تے سکونت تے اطمینان تے تمانیت تو صدقے، سرکار دا کلیجہ ٹھریا۔ عمر ابن خطاب کہندے نے حضور مسکرائے، فرمایا ساڈے نال وفا کیتی ہو نا، لے پھر سن ھذا جبریل یقرئک السلام، اے فرشتیاں دا سردار جبریل تے تینوں سلام پیا کہندا اے، نالے کہندے انی معک یوم القیامہ، اے زبیر ابن عوام گھبرائی نہ، میں قیامت دے دن تیرے نال رواں گا، تیرا ممد معاون تے مددگار ہوواں گا، جہنم دی اگ دیاں چنگاریاں نو تیرے قریب بھی نہیں آن دیاں گا۔
حضرات گرامی اے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ دی شان و عظمت آخری حصہ تقریر دا حضرت زبیر دی سخاوت پچھلے جمعے حضرت طلحہ دی سخاوت دی گل بھی سنی سی نا حضرات سرکار دے سارے صحابہ عادل نے کیوں حضور جو عدل کرنے والے نے سرکار دے سارے صحابہ سچے نے کیوں حضور دے سچ بولن والے نے سرکار دے سارے صحابہ سخی نے کیوں حضور جو سخاوت کرنے والے نے انہاں نو حضور دی نگاہ رسالت نے رنگے آئے اپنے رنگ وچ حضرت جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ دی سخاوت ویکھنا ایک دہاڑے حضور دی خدمت انور وچ پیش نے تے قرآن پاک دی آیت پڑھن لگے ثم لتسألن یوم اذن عن النعیم 30ویں پارے دی سورۃ التکاثر دی آیت نمبر 8 میں تلاوت کیتی ہے حضرت زبیر نے یہ آیت پڑھی دا ترجمہ ہے پھر لوکاں کولوں لوکو تواڈے کولوں پھر نعمتاں دے بارے چ سوال کیتا جائے گا کہ زبیر اگوں ہاتھ بن کے کہندے نے آقا کادا سوال ہوئے گا ایک ٹائم روٹی کھائی دیئے تے دوجے وقت دی روٹی دا پتہ ہی نہیں ہوندہ ملنی ہے کہ نہیں سوال کادا آقا ایک ٹائم کھجوراں میسر آؤندیاں نے تے دوسرے ٹائم گٹھلیاں چوس کے گزارا کرنے ہیں سوال کادا عرض کیتا آقا پھر کدیوں بھی ویلا ہوندہ ہے کہ کھجوراں دیاں گٹھلیاں بھی نہیں مل دیاں بھکھے پیٹ رہ کے روٹی دا ٹائم گزارنا پہندہ ہے آقا سوال کادا میرے مصطفیٰ نے زبیر بن عوام دا ہاتھ پڑیا خیر الانام بولے فرمایا جا پھر تیرا نبی تینوں مبارک دیندہ ہے امتحان واسطے تیار روی اللہ نے پیسے آنی تیرے اتے بارش کرنی تیار روی امتحان واسطے جی تو دولت چاہنا ہے پھر تمہیں دولت ملے گی تو پھر میرے نبی دی گواہی میرے نبی دی شہادت میرے نبی دی پیش گوئی جھوٹی ہو سکتی سرکار دی خبر سرکار دی اطلاع جھوٹی نہیں ہو سکتی نبیاں دے سردار دی اطلاع تے پیش گوئی سچ ثابت ہوئی دولت ملنی شروع ہوئی حضرت زبیر کل اینی دولت کہ اس دولت نو سنبھالن واسطے 1000 غلام 1000 بندے تسی سارے رلا کے 1000 نہیں جے ہونے 1000 بندے غلام تے روز مزدوری کر دینے جو کمان دینے لے آکے حضرت زبیر بھی پلیتے رکھ دینے پر تیرے میرے ورگا بندہ تے نہیں نا جڑا بینک کالے کردہ رہندا جڑا تھیلیاں وچ گٹھلیاں تے بوریاں وچ پاکے دبدا رہندا اے مصطفیٰ دا غلام سینا حضرت جناب زبیر نے گلی وچ کھلو کے 1000 غلامہ کلو حساب لینا خراج لینا انہاں کلو جو مزدوری کی ہونی اپنا حق لینا حق لے کے کپڑے وچ بن تے درہم و دینار ٹرنا اپنے گھر دا رخ کرنا مدینے دیاں یتیماں تے مسکیناں وچ ونڈ دیاں جانا ادھروں آپ دا بوا آنا چولی چاڑ کے خالی ہاتھ کارواں حضرات گرامی اے مصطفیٰ دے سخی غلام نے الغرض آپ دی شہادت دی خبر سرکاراں نے پہلے گئے دیتی وقت میرا موقع گیا جلدی جلدی حدیث پڑھ دے نبی پاک دا فرمان صحیح مسلم کتاب فضائل الصحابہ دی اندر موجود ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال ان النبی صلی اللہ علیہ وسلم کان علی جبل حراء فتحرک فقال اسکن حراء فما علیک الا نبی او صدیق کن او شہید فعلیہ النبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر و عثمان و علی و طلحہ و زبیر و سعد بن ابی وقاص رضوان اللہ تعالی علیہم اجمعین سرکار کوہ ہرا تے تشریف لے کے آئے نال حضور دے 7 صحابہ نے میرے نبی پاک علیہ السلام جدوں آئے فتحرہ کا پہاڑ ہلن لگ پیا گویا حضور دے آن تے جشن منان لگ پیا چاہ چڑھ گئے سرکار عالم نے حکم دیتا فرمایا اسکن ہراؤ اے ہرا پہاڑ ٹھہر جا
ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਛਣਾ ਅਕੀਦਾ ਤੁਹਾਡਾ ਜੋ ਵੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਮੁਬਾਰਕ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਕਬਰ ਮੇਰੀ ਆਪਣੀ ਕਬਰ ਕਦੀ ਤੁਸੀਂ ਵੀ ਕੰਧਾਂ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਪੱਥਰਾਂ ਨਾਲ ਕਦੀ ਤੁਸੀਂ ਵੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਯਾਰ ਇਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਸ਼ਾਇਦ ਘਰ ਬਹਿ ਕੇ ਦੀਵਾਰਾਂ ਕੋਲੋਂ ਮਸ਼ਵਰੇ ਲੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਕਦੀ ਪੱਥਰਾਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਵੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਸੀਂ ਪੱਥਰਾਂ ਨਾਲ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜੇ ਕਰੀਏ ਤੇ ਲੋਕੀ ਪਾਗਲ ਕਹਿਣਗੇ ਕਿਉਂਕਿ ਕੰਧਾਂ ਸਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਮੰਨਦੀਆਂ ਨਹੀਂ ਮੁਸਤਫਾ ਨੇ ਪੱਥਰ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਪਹਾੜ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਰੁਕ ਜਾ ਪਹਾੜ ਰੁਕ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਤੇ ਕਿਹੜਾ ਕੋਈ ਬੇਗਾਨਾ ਹੈ ਇੱਕ ਨਬੀ ਹੈ ਇੱਕ ਸਿੱਦੀਕ ਹੈ ਬਾਕੀ ਸਾਰੇ ਸ਼ਹੀਦ ਨੇ ਇਹਨਾਂ ਵਿੱਚ حضرت زبیر رضی اللہ عنہ بھی موجود سن حضرات جنگ جمل تو ایک دن بعد آپ دی شہادت دا واقعہ پیش آیا جمل دے میدان اندر حضرت علی شیر خدا دے مخالفین وچوں حضرت جناب زبیر گئے سن لیکن حضرت علی نے زبیر نو پاسے کر کے فرمایا یاد ہی نا سرکار نے تینوں فرمایا سی زبیر ایک دن آئے گا جدو تو علی دے نال لڑے گا حق تے علی ہوے گا جدو حضرت زبیر نو یہ حدیث چیتے آئی رو پے نکل کے اپنی داچی تے بیٹھ کے تر پے حضرات گرامی وادی سبا وچ پہنچے ابن جرموز نے حملہ کر دیتا 64 سال دی عمر دے اندر جمعرات دا دن 36 ہجری 11 جمعہ الاخرى حضرت جناب زبیر بن عوام نے جامع شہادت نوش کیتا انا للہ و انا الیہ راجعون حضرات گرامی سننا حضرت زبیر نو کدرے سرکار نے جنتی پڑوسی قرار دیتا کدرے اپنا حواری قرار دیتا کدرے حضرت زبیر نو جنت دیاں بشارتاں سنائیاں حضرت زبیر نو اور رل کے پوچھنے پیارے زبیر تانوں اے عزتاں ملیاں نے جنتاں ملیاں نے سعادتاں ملیاں نے کیوں جہاد کیتا دیتا شہادت دا پیالہ پیتا دیتا نمازاں پڑھیاں دیتا زکاتاں دتیاں دیتا صدقے کیتے دیتا کیوں تانوں اے عزتاں ملیاں نے کہ حضرت زبیر کہن گے نانا مجاہد تے ہور بھی لکھاں نے غازی تے ہور بھی لکھاں نے شہید تے ہور بھی لکھاں نے اور چیریٹی کرن والے تے ہور بھی لکھاں نے سجدے کرن والے تے ہور بھی لکھاں نے تے محترم تانوں پھر اے مقام کنج ملیا تے زبیر اگوں جواب دین گے ہوں خاتم گئے عالمی انوار سے نسبت